صلوات پڑھو بلند آواز صلی اللہ محمد و آل محمد اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم بلند صلوات الحمد لله رب العالمين صلوا اشرف الانبیاء والمرسلین صلوا اولی طیبین الطاہرین المعصومین ولعنة الله على أعدائهم أجمعين إلى يوم الدين أما بعد فقد قال الله تبارك كتاب المجيد والفرقان الحميد بسم الله الرحمن الرحيم صلوا صل على محمد وعلى محمد يا أيها الإنسان کریم سلوا قصیدے دی نثر شروع کرنا او بھائی قریب قریب بانے پیر بھی آونے تا اوف نہیں کرنی اے عبادت اے لڑ دے کیوں اتھے حسینی کٹھن ازادار مولا دے کٹھن اوے اللہ دے بندے جنت لینی نے سوکھے مل دی یا علی اساں مانگتا ہے سارے مدینے والے سیدہ دے درد مانگتا ہے گدا گھر رہے میرا بھائی اتھے میں تا مارنی میں نہ اسی ہاں ایک گل ضرور ہے سنیں میرا خالق اللہ ہے 14 دا خالق اللہ ہے وہ پوری کائنات دا خالق اس تو بعد ہے پاک محمد اور مولا علی دا ایک نور ہے میں نہیں اے سنی والے ماکے میں تا وکھرا نا میں نہیں آدا میں آکھا نا تا بنے آکھنے سیدہ ہی تے تاں تعریف کر گئے بھائی میں نے تجھے ایک سید تے رکھو میں تب میرا کام چھوڑ میں اگیا سنی عالمہ دے حضرت آدم علیہ السلام تو پہلے 14,000 سال پہلے پاک محمد اور مولا علی دا نور موجود آئی اور اے اللہ دی تسبیح کر دائی ٹھیک ہے نا اے او پہ آدھے سنی مولوی کہ اے آدم دے محتاج نہیں آدم انہ دا محتاج ہے میں کہ 14,000 آکھاں یہ تا ایک سجدہ ہے پاک محمد دا کوئی 14,000 سال کوئی 13,000 12,000 11,000
ہزار نو ہزار سال اس سجدہ پاک محمد کیتے تے جڑے پسینے دے قطرے بنے اللہ نے انہاں نوں ضائع نہیں کیتا نبی بنا چھوڑے او ساڈا نبی پوری کائنات دا سردار ہے کوئی او دا آپریشن نہیں او نور ہے حضرت عیسیٰ جے نبی اینے پسینے دے قطرے جو بنے میں کل بھی ایک عیسائی نوں کل اپنے گھر مومن تے مسلمان کیتا تے کلمہ پڑھائے اچھا وہ کیوں ہے مولا گواہ اونوں غازی مولا بھیجے بھائی تے بننے میرے کول وہ ویڈیو رب تے چھور بنے دا کول تے وہ بھی موجود ہے وہ کل میرے گھر علی جن ولی اللہ تے کلمہ پڑھ گئے ٹھیک ہے نا انہاں نال وفادار رہنے مدینے والے سیدنا تے ایتھے کئی پورا پورا والی گل نہیں کرنی ٹھیک ہے نا اللہ سیدا نو بنایا سردار تے جڑے غیر سیدن وہ غیر سیدن ای پاک رسول جو آخیا من کن تو مولا فہاد آئی جن مولا تے جے نہیں منیا تو او دے کول جنت لینا ہے تینو مولا مننا پوسی اگر تے پاک محمد نو ایتھوں وچوں منے میں عاشق رسول ہاں مینو اللہ دی قسم ہے پاک محمد دی قسم ہے میں مولا علی نو پاک محمد دی وجہ تو منے انہاں آخیا علی مولا ہے میں پتہ ہے کوئی تھوڑا جا وقت ایسا گزرے خاموشی دا جو مومن ان پریشان ہیں بھائی نہ بول سکے ہیں نہ رو سکے ہیں انشاءاللہ میں سین کل منگ کے انہ سائیاں کل منگ کے مجلس پڑھنے لگا بہارہ بنوے سن صدقہ پانچ بارہ چودہ دا بھائی میں ایک گل بابا جی میں اتھے ہی کرنے لگا تو تسا کہ میں کر چھوڑی وہ تواڈی تے میرا اشارہ ہے میں اس بندے نو کچھ نہیں مندا ٹکا نہیں جاندا جڑا آکھے کہ سید زادی دا نکاح غیر سید نال ہو سکتا یہ سیدھا ساما ساری غیرت نوں للکا رہنے کوئی سید اے نہیں من سکدا نہ میں کوئی مننے بھاوے کوئی اتھے رہندا تے بھاوے کوئی ادھے رہندا مشتاق شاہ دا چیلنج اعلان میں انہوں ٹکا نہیں مندا جڑا آکھے کہ صحیح آزادی دا نکاح غیر سید نال ہو سکدے او اللہ دے بندیا حلال تے حرام جتنا فرق ہے یہ سب ہور چیز ہے اس گل نو چونکہ میں جڑی گل میرے اندر ہے او میں باہر کڈنی دو نبری نہیں ہو سکدی باوے زرغام باستے میں جدا نہیں ہو سکدے بھاوے کوئی کچھ کر لے ساڈا ایک گھر ہے کسی دے ذہن وچ مغالطہ ہوئے اونوں کٹ دینا اچھا ہاں تے یہ گل وی یاد رکھنی جدا باوے اور نال کہے او تے جھگ کیتی پہلے مشتاق شاہ پہنچے کھلو تو سی تے میں صرف ذاکر ہی نہیں میں سائیاں دا ملنگ بھی ہیں بسم اللہ قصیدہ پڑھنے لگا آجی سبحان قصیدہ اے چپ تروڑ قصیدہ مولا حسن علیہ السلام پہنچ گئے ویرون اللہ دی قسم ہے اجڑ میں چپ ودا ورنہ میں پتے میں کی بول سکتا ہاں مولا حسن علیہ السلام انہاں دے دربار وچ گئے بیٹھے جی نہ بودھ نو جمعہ پڑھایا تے سیریس ہوئے بیٹھے بودھ نو جمعہ پڑھا یار یا علی قصیدے اساں اج ہور پڑھنے ہیں لیکن جی اب تیری زندگی یا علی جی میں انشاءاللہ سلامت رہے واہ واہ بہرحال میں عرض ایک کر رہا ہوں کہ حد نگاہ تائیں مخلوق
جے بدھ نو جمعہ پڑھایا ہی نا وہ تورا بن کے تے ایتھے منبر تے سیریس ہویا بیٹھا ہے. کوئی سمجھ آ رہی ہے؟ جی میں اس کو جی نہیں کیتا بدھ نو جمعہ پڑھا کے سیریس مطمئن ہویا بیٹھا. بندے اگو تعریف کریں دین وہ چپ کر کے سر ہلیں دے. دیگر لے بندہ بولیا تے اوزا کیا حسن اور تیری زندگی ہے ملانگا دے شالا کمی پھٹ نہ جاوے موچی چنگے ہوئے تا ہی دینی. یہ حسن مولا دے جڑے موچی ہیں نا. ہاں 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 اچھا وہ جنتی ہیں مولا لکھ کے دے گیا اور جڑے سائی والے موچی ہیں وہ جنتی ہیں. یا علی زبردست زبردست سپیکر زندگی اچھا پڑھ اتنے فرشتے نو سادو روح قبض کری اتو نکل سکنا. سلوات پڑھو سرکار. اچھا بھائی توجہ دیگر لے ایک بندہ بولیا تو اوزا کہ حسن کوئی تو آتے رتبہ شتبہ ہے تقریر ختم مولا نے عربی اچ خطبہ پڑھے میں اوزا ترجمہ سنامنے وہ قصیدہ اس ٹائم دا قصیدہ ہے جدا کی تھائیں ویکھو مجمع چپ کر گئے اے قصیدہ یاد کر لینے اتھے پڑھنے صدقہ امام حسن علیہ السلام دا ہر پاسے علی علی یوسف مولا جڑا خطبہ پڑھے رکھ وچ میرے قبضے چ میرے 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 رکھ وچ میرے چھڑے بھائی رکھ وچ میرے قبضے چ میرے عرض سما ہے میری حکومت جتھوں تائیں خدا ہے. واہ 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 اے انعام ہے بھائی. یار حالانکہ میں اے سارے سوزی اندے نا ایتھو میں ایک آنا نہیں انہاں دتا دن نہ دیونا پہلا دن توجہ کرو من پتہ ہے پوچھ لا انہاں دے کروں. ہاں یا علی یا علی بات سنے بھائی مولا پہ فرمائیں رکھ وچ میرے قبضے چ میرے رکھ وچ میرے قبضے چ میرے عرض سما ہے میری حکومت جتھوں تائیں خدا ہے تا تو صدا تو عرش اولا تائیں تا تو صدا تو عرش اولا تائیں تا تو صدا تو عرش اولا تائیں میری نگاہ کائنات ساری ہتھیلی نما میرا جھنگ. واہ واہ جیو میرا جھنگ. توجہ کریں توجہ جدو مولا اے آکھیا کائنات ساری ہتھیلی نما ہے اے کائنات میرے سامنے ان جی اے تواڈے سامنے ہتھیلی مولا فرمایا بندہ وچوں ایک اٹھیا او جا کے حسن کمال گل کرے نے اے سارے تعریف او دی کیتی ہے
تیرا کہیں ایک بندے نا نہیں چایا تے حکومت اپنی وڈی دس لئیے مولا فرمایا اینا دی تعریف دی مینوں لوڑ ہی کائی نہیں کیوں لوڑ کائی نہیں فرمایا ساڈے اپنے وکھرے زاکے روندے ن کتھے ہوندے ن فرمایا جتھے ساڈا زاکر نہ ہوئے او جاہی نہیں رہندی توجہ نال سننے بندہ ویکھنے جڑا بہو وڈا پی دے تے پکا ہویا بیٹھے ہووے مومن کنڈ کر بے ہو ہی نہیں سکتا جو بولے نہیں مومن ہونا چاہیدا ہے اے ادن کون ہے تہاڈے زاکر کہیں ایک دا نام دس مولا پہ فرمیندے ن پہلے پہلے زاکر دا نام سن خود بن کے زاکر دن رات پڑھدا ہے اللہ وی ساڈے تسلوات پڑھدا ہے واہ واہ بسم اللہ جی آباد رہو سلامت رہو دنیا تہاڈی جیندے رہو واہ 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 جیندے رہو سلامت رہو یا علی بے شک ہن انہاں دے با لے آو لے آو اے ایدو انہاں نوں علی انو علی علی انو علی انو علی انو علی انو علی انو یا علی یا علی ہن توجہ کرنے بھائی نعرہ ہی کو مارنا تے مینوں تیز نال سپیڈ نال ونجن دے منے آدن کون ہے تہاڈا ذاکر مولا پاک فرمیندے پہلا پہلا ذاکر سنو خود بن کے ذاکر دن رات پر اللہ وی ساڈے تسلوات پڑھ دے میری اصل اعلی میری نسل اعلی میری اصل اعلی میری نسل اعلی جنگ واہ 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 زندگی میرا بچڑا زندگی بابا جی میں کہ سنا وا حد مکی پیے یہ گلا کرن واسطے سا روح آ دے کیوں او بوڑی والا ستا پے انہاں دی دعا آئی ایسی سبحان اللہ اگلا سن ضرور مالا پفر میں دین خود بن کے ذاکر دن رات پڑھدا اللہ وی ساڈے تسلوات پڑھدا میری اصل اعلی میری نسل اعلی میری اصل اعلی میری نسل اعلی جو مرتضی ہے نانا محمد ما سیدا ہے میں تن رلایا بابا جی بولنا تا اینا ہونے تواری دعا نال انشاءاللہ بڑے بلے سین اور صاحب اچھ ہونا چاہی دے مومن تا ہین میں پتے میں جو ایک ایک بندے نو جان دا مومن ان تے صاحبی ان تے جیندے ہی بیتھے ان شیر پڑھے لگا سبحان مولا نے اپنا شجرہ پڑھیا منجما ان شیر ساٹ گیا جی میں بریلر مویا بیٹھو دا تاری زندگی میں یہ غریب چالی دیا تو اگر بڑھنا میں لگ ویندا نا تیری زندگی یا ہن اتنا سر سٹیا ہے بودھا لے ڈٹھا بودھا لے ایتھے سیریس بڑا گبرو بنیا بیٹھا ہے بے ساری رئیت میری ہے تے اشرفیاں تے پونڈ تے فوجا ہر شے میری ہے تے ملک میرے جد انہاں سر سٹیا ہے اینو سمجھ آ گئی چلاک تے ہے نا ان سمجھ آ گئی میرے سڑے انہاں سر نہیں چاونا تے او سچیں دے پین پین نہ ان دے نانے جی ساڈا نانا نہ بابے جی بابا نہ اما جی اما اے سچیں دے پین اے ان میرے ساتھ دا جواب نہیں دیونا اے ایویں کھا مکھا کئی بندے کھا مکھا اج مری ویندے نا این مل مڑے ادا حسن تو چھوڑ انہاں نو تو میرے نال گل کر آخر گھر بیٹھا ہی کچھ منہ وی ہور وی ہویو سس میرے نال گل کر ظہور حسین تے میں کہہ دتا ویروں یہ این سونے سید نے اودے ڈٹھے جڑا کچھ مسکراندے ہیں اے دا میں پتہ نہیں زیارت کر سا ہے نا کدا خوش بیٹھے ہو مدینے والے سید تے پھر پتہ لگ سی یہ ساڈے ہاتھ سے تو ہور وی ہو نا
تو امام تے معصوم پتہ نہیں وہ کیویں مسکراندے نے میں اے دے بارے نہیں جاگ سکدا میں ایو کو جاگ سکدا سید نے اپنی خوشی دا اظہار کر کے نا رخ موڑیا اپنے شان مطابق تے اون دے پاسے بدل دے پاسے دیکھ کے مولا نے جڑی گل کیتی باو جی مولا پہ فرمائندے نے ات رات میرا دھکا پل فضول تیری ماں ہندا تے میری بتول بسم اللہ بسم اللہ مولا حسن علیہ السلام بہت دل دے پاس وے کفر میں دن مینوں آ دین میرے نال گل کر سپیکر والے سونا پہ چل دے ہن شیر میں ہن پن نہیں ہن اگلا شیر اج اگا بہت اچھا اے علی علی ہن بھائی تو گل سنیے ادے چنگے کمی ہوئے تو انہاں دی گل مان لینی چاہیے تے اے شیر ود پڑھ اے موچی سانو بہو پیارا ہے ملنگے تے عزادارے تو میں عرض کر رہا مولا مطمئن والے دے پاس ویکھ کے میں مطمئن سڈینا اج بہت نجوما پڑھائے سیریس ہو بیٹھا مطمئن صاحب دے پاس ویکھ کے فرمیندے نو اد رات میرا دھکا پل فضول تیرے ماں ہندا تے میرے بتولے میری ماں ہے عصمت میری ماں طہارت میری ماں ہے عصمت میری ماں مولا گواہے ہن اے میں اشارہ اس تو کیتا ہے اے گل وچ پوری آندی نہ شیر دے تانوں ہی دسے نا اے جڑا اٹھی وے نا مولا نو آکھے میرا ایڈا پیو تے میرا ایڈا پیو مولا فرمایا تواڈے پیواں نو جویں میں جاننا تانوں پتہ ہی کوئی نہیں اے پیو سائٹ تے کرو بسم اللہ میں اپنی ماں دی تعریف کرے نا تے تسا اپنی ماں دی اوئے تو آ تو اپنی ماں دی تعریف میرے کان نے چ دس جے عربی والا خطبہ پڑھے قبلہ اچھا اے جدوں مولا کان والی گل کیتی نا تو مطمئن سر سٹ گیا ہن اے مینوں دسیندا پیا بے او کے سوچیندا پیا ایک گل دی سمجھ مینوں اے آئی بھئی او سوچ رہے اے اما او دل پہاڑ کول گئی بیٹھی ہائے او میرا جان او دے میں اس گل دا جواب نہیں ملدا میں آپ لطف لینا یہ جنگ ہے نا انہاں نو پتہ ہے بھئی اوتھے او دل پہاڑ کول کہیں وچوں کلیجا کڈیا ہے جنگ توجہ کرے ہاں تو میرا بھائی ہن اے بھی سر سٹ گیا او سوچن لگ گئے ہاں اے سر سٹ گیا ہن کلا مدینے والا سید سجے اپ دے دے کھبے اگے پیچھے مسکرا رہے سید جو کچھ او مسکرا دے خوش بیٹھے بے شہر انہاں دا فوجاں انہاں دیاں تے سارے سر سٹے بیٹھے ہن ایک بندے نو تقدیر گانا بد ہویا ہی کوئی گھنٹہ ڈیڑھ ہو گیا ہی او مسے کنائی بیٹھا ہی ہاں لے لے جیڑی پگ بن کے وچ آیا بیٹھا تو سائی تے بھی دینے ایم پی اے ایم این اے وزیر آون ہوے تے او وقت ہر کوئی اپنا تیاری کر کے ویندے او وی تیاری کر کے آیا او دا کہ چلو ہن بیٹھائی پک ملدا ہے او بیٹھائی مالا فرمایا میں حسن چاہواں
میں مشرق نو مغرب، مغرب نو مشرق، شمال نو جنوب، جنوب نو شمال، مرد نو عورت، عورت نو مرد کر دے وان تے اٹھی وان دے اس پاگ والے بندے نو او وا مایا علی پاک بدلی پتہ نہیں اس نے مایا کی ہو جوندے میں تے پتہ کوئی نہیں اٹھے دی پاک بن کے ویریا ویریا ادا حسن تو ہن مرد نو عورت تے عورت نو مرد کرے سے اے جی اے پلر کھلوتا ہے بس اس تو ہی تھوڑا جا پرا میرا انداز ہے میں کول تو کوئی نہ یعنی اتھے وہ کھلوتا ہے رش بڑا انیا رش بڑا ہے اتھے اٹھا تو کی میں مرد نو عورت تے عورت اے اساں ای ہو جائے اول الامر منے نے دیکھے کی ہو جائے اول الامر حسن والا اس بندے آکھیا تو کی میں کرے سے اے تو اول الامر نے اس بندے نو آکھیا او تو کہی تھی اے تو کہندی جائیے نیوشن میں آندی کے مردہ چھے آئیے بسم اللہ زندگی ہاں یا علی یا علی ملنگا منو اللہ دی قسم ہے اس پاک والے بندے نو مولا کہ تو کہیں دی دھیے او پاک دا بھو چھوڑ بن کے گل چا پے تیری زندگی حیران کھلوتی ہوندی ہے میں اتھو مردا چوں نکلا کیویں مرد آئی نا تو اس لیے غصہ تے جلال ہن عورت ہن شرم تے حیا تو نکلا کیویں جی میں نکل ہی ونجا اس عورت سوچیا تو مینوں بیوی نہیں سنن او تیری زندگی وچ بڑی مدت بعد نظر آئے اوئے کدے کھڑی گیا اچھا سنو بھائی سنو مولوی صاحب نو سپی کر لے آواز نہ پہنچی آ جو گیا تو آن دے جس کا شجرا بتانے کو نہ راوی نہ راوی واہ واہ جس کا شجرا بتانے کو نہ راوی نہ راویا ٹھیک ہے سب واہ واہ باوے شفقت محسن کاظمی اور میرے بعد قصیدہ اے شروع کیتا تا او مینوں آ دن میرا بھائی آ گیا اے پہلے میں شروع کیتا ہی میں انہی ارکلیاں انہاں سارے او دے سیٹ دی کیا بات ہے کوئی ای ہو جائے سیٹ تا پتہ نہیں کدن جم سی یہ تا سونا سریلا سیٹ ہے اچھا انہاں وا سارے پڑھیا جڑی گل ہوئے نا او دسنی چاہیے سارے دے مالک ہر نو کامیابی دے وے مشتاق شادی ہر مومن آزادار واسطے ہر ذاکر عالم واسطے دعا ہے خدا واہ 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 میرے کلے اندر تسا ویکھ رہے او ہیں بابے اور اندر تا نا ہے او بڈھڑے اتنے ہو گئے جو واہ واہ ہی لال سو دن واخری پوندی لیکن بخت ہو گئے نو سلام کر نا جڑے اشارہ کریں دے بابا شفقت محسن کاظمی معلوم انج ہوندا ہے میں سارا پردا ہی ہو بیٹھا ہے کیا بات ہے سید خدا
لکڑی دیتی نے جو آج سور جلیندہ ہی نہیں پہ خدا دی کائنات ویچے نلل بھوا کے وے خدا دی کائنات ویچے نلل بھوا کے وے خدا دی کائنات ویچے نلل بھوا کے وے خدا دی کائنات ویچے دیکھے میرے پاس مینو آزادار نے ایک مکاری نے ماتمی نے روک لے بھاوے ایک ہی بند پڑ پڑ اچھا پردا جڈا لے پیا پیا دیا تلیا تو سین راضی ہوئی بھلا ہوئی کیا بات ہے بابا جی میں ان اکھن نال پڑھے جدو اس سید مسیح پڑھا ونجے ایندی اما ضرور ماں آوے دی پرد دے اندر جڈا لے پیا پیا دیا تلیا کو اکبر دا کم سن ویرے کدی پتر کڑے دے شہرت گرم تے کدی خالی ہاتھ شاہ ہاتھ شاہ بیرے بسم اللہ کرا آدھا پیا کر زخمی ہاتھ خیام دے پاسے آنکھ غربت دی تصویرے تیڈا ویر معصوما میں تو خاص لیا ہے ہر مل دے وزنی وزنی تیرے انہی نہیں بھائی کہ تیڈا دل آ گیا تھا بسم اللہ تیڈا ویر معصوما میں تو خاص لیا ہے ہر مل دے وزنی وزنی تیرے کیوں رونے آئے چودہ سو سال تو زیادہ وقت گزر گیا تیر وڈا ہائی معصوم چھوٹا ہائی عمر ہائی چھ ماہ دس محرم نو پورے چھ مہینے دا ہویا علی اصغر تیر علی اصغر نو حرمل او مارے جدی پورے عرب قسم چاہیے جو انسان تے استعمال نہیں کرنا تی محالا تیر آئی باروائی مام خون رون دے دیادہ سلام میرا او شہید تے جڑا سجے کان تو کھپے کان تائی زبا ہو گی ہے تیر دا لگنا شہر پر ہے او کیا گلا دے پتہ نہیں شہر کونے او ادھا جی میں پہلی رات دا چان چھڑ کے ایک لازے ویچے لاہے وے بسم اللہ جیویں پہلی رات دا چن چڑھ کے جی جیویں پہلی رات دا چن چڑھ کے ایک لازے وچ لہوے
اندے لہان دے با دے کائنات دے وچے یا کلا خطی اندھے راتھی سنے او انجے لاہے پیا پیو دیا تلیا تو ودا مات کو حق لاڈے صدقے انجے لاہے پیا پیو دیا تلیا تو ودا مات کو حق لاڈے او ودی پوچھ دیے ماں خیام بیٹا اے جان بے ماں ودی پوچھ دیے ماں